فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ہمہ قسم کی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی کے لیے جو پوری کائنات کا اکیلا مالک خالق رازق مشکل کشا اور حاجت روا ہے. بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امام المرسلین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اکرامی واسطے. حضرت ذی وقار اللہ رب العالمین نے زندگی دے اندر ایک بار پھر موقع عطا فرمایا ہے. اللہ نے اپنی رحمت نال اپنے گھر دے اندر بلایا ہے، کٹھیاں کیتا ہے جمعے واسطے. اللہ نے زندگی دے اندر صحت نو اتنی اجازت دیتی ہے کہ ایک بار پھر اللہ رب العالمین دی توحید دا اور آپ دے خلیل دا پیغام سنا لئیے. اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ تعالی مینوں حق اور سچ کہہ سکن دی اور سمجھا سکن دی توفیق عطا فرمائے، اور اس صحت والو اتنی ہمت اجازت عطا فرمائے کہ گفتگو نو احسن انداز نال مکمل کیتا جائے. اللہ رب العالمین نے
جڑے ایام گزر رہے نے انہاں دے اندر سانو عید الاضحیٰ جیسی بہت بڑی خوشی عطا فرمائی ہے، اور اس کا تیسرا دن ہے جس دے اندر امت مسلمان دے افراد نے قربانیاں کیتیاں نے۔ دعا ہے کہ اللہ پاک سب دیاں قبول فرمائے۔ حضرات ذی وقار پچھلی گفتگو دے اندر سیرت ابراہیم علیہ السلام دے حوالے نال پیارے خلیل نے اپنی بیوی سیدہ حاجرہ علیہ السلام نو اور لخت جگر شیر خواہ عمر دے اندر اپنے پیارے لال بیٹے سیدنا اسماعیل علیہ السلام نو اللہ دے حکم دے نال آب زمزم والا کنواں جتھے ہے اتھے چھڑ کے گئے، اور عرض کیتی سی کہ بی بی بار بار پوچھی جا رہی ہے، ابراہیم علیہ السلام جواب کوئی نہیں دندے۔ پھر وہ سمجھ گئیاں کہ اے اللہ دی طرفوں اسی طرح ہی آرڈر ہوئے گا، تے پوچھیا آپ نے سر ہلا چھڑے ہے، اور آپ نے فرمایا اگر اللہ دا آرڈر ہے تے پھر اللہ سانو ضائع نہیں ہون دے گا، اللہ ساڑیاں حفاظتاں کرے گا۔ اور پھر تنوں تھے مثال بھی بیان کیتی سی نوجوان دی جڑا اپنا بیٹا اپنے گھر دے اندر اپنی والدہ دے کول اپنے دادے دادی دے کول چھڑ کے آیا ہے، تے پر ان دے آنسو بند نہیں ہو رہے سی اور کھان پین نو دل نہیں کر رہے سی۔ پر ابراہیم علیہ السلام ازمائش تو بعد ازمائش، امتحان تو بعد امتحان، اللہ رب العالمین نے سیدنا ابراہیم علیہ السلام دیاں ازمائشاں کی دیاں نے امتحان لینے کیندے واسطے تاکہ لوکاں نو پتہ لگ جائے، قیامت تک آن والے کائنات ایک فرد نو پتہ لگ جائے کہ ابراہیم علیہ السلام دی وفاداری اپنے رب نال کتنی زیادہ سی۔ انہاں دی وفاداری نو اجاگر کرنے واسطے اور انہاں دی حمیت مرتبہ مقام نو بلند کرنے واسطے اللہ رب العالمین نے امتحان لے جے، ازمائشاں لئیاں جے۔ پھر میں عرض کر رہے سی سیدنا ابراہیم علیہ السلام جدو چھڑے آنا تے ٹیلے دیکھ پاسے کھڑے ہو گئے، انہی کے دور کے جتھوں اللہ رب العالمین دے پیارے خلیل علیہ السلام دی بیوی اور آپ دے بچے نو جڑا ہے آپ نظر نہیں آ رہے سے، اتھے کھڑے ہو کے اللہ رب العالمین کو دعا کرتے نے۔ اللہ رب العالمین کو بیٹھ کے اپنے بیوی اور بچیاں تو چھپ کے دعا کرتے نے، اللہ سونے آرڈر تیرا سی، حکم تیرا سی، میں چھڑ چلے اگرچہ تھی آبادی نہیں، پانی دے وسائل نہیں، شہر مارکیٹ نہیں، کچھ بھی نہیں، کوئی گزرگاہ بھی نہیں، پر اللہ سونے مینوں تیری رحمت اور حفاظت تے مکمل یقین ہے۔ اللہ رب العالمین کو دعا کر دینے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ اللہ سونے اتھے تیرا گھر بن جائے گا، بیت اللہ دیاں دیوارہ ختم ہو چکی نے، اثرات باقی نے، بنیادہ باقی نے، اللہ تیرا حرمت والا کر رہے، اللہ سونے یہ تیرا پاک کر جے، پر اتھے اس ٹائم آبادی کوئی نہیں، کھیتی باڑی کوئی نہیں، پانی دے چشمے کوئی نہیں، قافلیاں دی گزرگاہ کوئی نہیں، پر اللہ سونے میں چھڑ چلے ہیں، تیرا آرڈر سی، تیرے تے توکل سی، میں نے یقین سی، اور فرمان لگے ربنا لیقیم الصلاۃ۔ اللہ سونے کیوں ایک ویلا آئے گا اسی جگہ تے ساری کائنات دے لوگ اتھے جانا مقدس سمجھن گے، اتھے آنا
خوش قسمتی سمجھن گے اور ایتھے جانا اللہ رب العالمین دا مہمان بننا اپنے آپ نو بڑا عظیم سمجھن گے اس واسطے لیقیمون الصلاۃ لیقیمون اللہ قائم کن کی الصلاۃ نماز تے پتہ چلیا کہ جڑے والد نے گھر دے سربراہ نے انہاں نو بھی اپنے گھر والیاں واسطے دعا کرتے رہنا چاہیے سفر تے جان کروں چھڑ کے باہر جان تے اللہ رب العالمین کو دعاواں کروں کروں تھوڑا جا باہر جا کے دور جا کے اللہ سونیا میں تے چلے آواں تیریاں حفاظت میرا اے قبیلہ جے میرے اہل و عیال جے اللہ سونیا انہاں نو نمازی بنائی اللہ انہاں نو شیطان دے شر تو بچائی جتنیاں دعاواں کر سکتے نے بلائی واسطے نے کی واسطے اللہ رب العالمین کو دعاواں کرنی چاہیے نے تو ابراہیم علیہ السلام دعا کر رہے نے نالے آخر نے فجعل افئدۃ من الناس اللہ سونیا لوکاں دے جڑے دل نے تہوی الیہم تے انہاں دے اس طرف پھیر دویں اللہ سونیا کہ لوگ ساری کائنات تو اٹھ کر کے تھے آ کے جمعنا شروع جان تیرے بیت اللہ دا طواف کرن واسطے آنا جانا شروع جان ورزقہم من الثمرات لعلہم یشکرون تے اللہ سونیا انہاں نو پال دیویں کہ جس طرح تم کثیر تعداد دے اندر نہ پال دیویں تاکہ تیرے شکر گزار بندے بن جان حضرات ابراہیم علیہ السلام دعا کر رہے نے اللہ رب العالمین دے پیارے خلیل علیہ السلام جدو دعا کر دیا چلے گئے نا ایک ویلا آیا ہے کہ بی بی حاجرہ علیہ السلام دا پانی بھی مک گیا ہے کھجورہ بھی مک گئی نے جس طرح کے پچھلی گفتگو دے اندر دسیا سی ایک کوئی مشکیزہ پانی دے اور تھوڑیاں جیاں کھجورہ نے اللہ اکبر اللہ اس تو بعد کی ہو جائے پیاس نے ستایا ہے پکھ نے ستایا ہے تے ماں جدو اپنے بچے نو دودھ پلان دیے اگر انہوں خوراک نہ ملے تے چھاتی دے اندروں دودھ بھی خشک ہونا شروع ہو جاندہ ہے اللہ اکبر اللہ جدو پانی بھی مکیا ہے کھجورہ بھی مکیا نے تے بی بی پریشان ہو گئی اور دوڑ دیے آواز لن دیے کہ ہے کوئی اگر کوئی ننگن ٹپن والا میری آواز سن لبے سانو پانی دی بڑی اشد ضرورت ہے حضرات ایک ماں دا جڑا جذبہ ہے ایک ماں دی جڑی تڑپ ہے اور کوئی نہیں سمجھ سکتا ایک ماں ہی سمجھ سکتی ہے ماں نے کی کیتا ہے کہ صفا مروہ دو پہاڑیاں دے نام نے اور انہوں دے پیچھے اپنے بیٹے اسماعیل علیہ السلام لے کے بیٹھی ہوئی ہے بیٹے نو زمین تے لٹایا ہے اور دوڑ دیا ہوئیاں کتے مروہ تے جا رہی نے کتے صفا تے جا رہی نے نالے واپس آ کے اپنے بیٹے دا بھی خیال رکھ رہی نے بیٹے نو کوئی نقصان نہ پہنچ جائے حضرات آپ دا دوڑنا آپ دا پجنا اور اپنے بیٹے واسطے خوراک دا پانی دا بندوبست کرنا اللہ رب العالمین اتنا اچھا لگیا ہے اللہ رب العالمین نے ادھروں انہاں دا صفا تے گئیاں مروہ تے گئیاں چکر جڑا ہے تین بار تے چوتھی بار جدو پہنچے نا اللہ رب العالمین نے آسمان تو فرشتے نو آرڈر دے چھڑے ہے جتھے میرا پیارا اسماعیل علیہ السلام لیٹیا ہویا ہے پیاس دی وجہ نال پکھ دی وجہ نال اپنی ایڈیاں رگڑ رہا ہے اتھے اپنا پر مار یا اپنی ایڈی مار اور چشمہ جڑا ہے اللہ رب العالمین دی رحمت نال آرڈر نال جاری ہو جائے گا تے بی بی سیدہ حاجرہ علیہ السلام نا ایک ماں ہی جان سکتی ہے کہ جدو انہوں خوراک نہ ملے تے وہ بہت کچھ کر جاندی اللہ دے بزرگ وقت دے امام عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے کہ ایسی نا حاجتے جا رہے تے چل دے ہیں نا قافلہ کی ویکھدا میں کہ ایک بڑی عورت ایک عورت بڑی نہیں بلکہ عورت
اس نے لبادہ اڈیا ہوا ہے, نقاب کیتا ہے, پردے دا اہتمام کیتا ہوا ہے, تے چوری چوری نا جنہوں اپا پنجاب دے اندر باہر جتھے کوڑا وغیرہ سڑ دینے روڑیاں آکھ دینے, اتھے ایک مری مرگی سٹی ہوئی ہے, تے انہوں نے بڑا چھپ کے کوئی میں نے ویکھتا نہیں رہا, مرگی نو چکیا چک کے گھر لے گئی ہے. امام صاحب دی نظر پئی ہے, آپ بھی انہوں نے پیچھے پیچھے چلنا شروع ہو گئے. ساتھی نے آکھا تسی چلو یار میں نا آنا ہے. وہ گھر داخل ہو گئی, تھوڑی دیر تو بعد دروازے نو کھٹکھٹایا ہے, وہی بی بی صاحبہ اندروں آئی, پوچھیا بے کون؟ کہنے لگے بی بی میں مسافر ہاں تے پر ایک گل میں نے چین نہیں لین دن دی. کیڑی گل؟ کہنے لگے بی بی دیکھ میں تینوں ویکھیا ہے, تیرے چلن والے انداز تو, تیرے جڑا تو پردہ کیتا ہے اس انداز تو مینوں مومنہ لگ دیئے, کوئی پڑھی لکھی صاف ستھرے گھرانے دی عورت لگ دیئے. پر میرا تجسس اس گل نے بڑھا چھڑے ہے, جڑی گل میں تیرے پیچھے لے کے آئی ہے کہ تو کچرے والے ٹھیر تو ایک مردہ مرگی نو چکیا ہے, اپنے گھر لے کے آ گئی ہیں. اللہ اکبر. اللہ فرمان لگی اللہ والے اگر تو میں نو ویکھ لیا ہے, میں تے صاحب نل گئی سی, چکی سی میں نو کوئی ویکھ نہ لوے, تے پھر سن لے میں بیوہ عورتاں تے میرے ننھے مننے بچے نے تے پکھ دے نال انہاں دا برا حال ہو چکی ہے, قریب ہے انہاں دی موت واقع ہو جائے. اس واسطے میں گھروں باہر تے نکل دی نہیں نا, کسی دے اگے سوال تے کر دی نہیں نا, ہاتھ تے میں اپنا پھلان دی نہیں, تے اس واسطے میں مناسب سمجھے گھروں باہر نکلا گی, چلو کوئی نہ کوئی چیز مل جائے. کوئی چیز نہیں ملی, اے میں نو مرگی مل گئی نا. میں آکھیا چلو اللہ نے اجازت دیتی ہے جان بچان دی خاطر, اگر تھوڑا بہتا اس طرح دا سامان کھانا پہ جائے تو چلو اتنا کھا لینے کہ ساڑی جان بچ جائے, میرے بچیاں دی جان بچ جائے. اللہ اکبر. اللہ امام صاحب فرماندے نے میری آنکھاں وچوں آنسو آ گئے. میں جتنا اپنا خرچ سی نہ لے کے جا رہا سی, حج کرن واسطے لے کے جا رہا سی, وہ میں سارا ہی اپنی ہتھیلی دے اندر بند کیتا ہویا سی. اس طرح کر کے جیب دے اندر ہاتھ ڈالے, ہتھیلی نو باہر کڈیا, کڈ کے آکھیا بی بی اے حرام مرگی مردہ مرگی نو سٹ دے, تے آ پھڑ پیسے اپنے بچیاں دی خوراک دا بندوبست کر, اپنا گزر بسر کر, جتنوں پیسے مکن گے اللہ کوئی اور بندوبست کروا دے گا. اللہ اکبر. اللہ میں کہنا چاہ رہا سی کہ ماں اپنے بچیاں دی بھوک برداشت نہیں کر سکتی, ماں اپنی جان تے دے سکتی ہے, اپنے آپ نو تے بیچ سکتی ہے, اپنے آپ نو تے بے آبرو کر سکتی ہے, پر اپنے بچیاں دی اپنے بچیاں دی بھوک برداشت نہیں کر سکتی. اللہ اکبر. اللہ تے جڑے امام صاحب دے قافلے والے جا رہے سی وہ اگے چلے گئے, انتظار کیتا, امام صاحب نہیں آئے, وہ سمجھے شاید وہ لیٹ ہو گئے یا کسی اور دے نال رل گئے. بیت اللہ دے اندر چلے گئے, بیت اللہ دے اندر حج کیتا ہے, واپس آ گئے, امام صاحب نال ملاقات ہوئی, آکھن لگے او اللہ والیاں تو ساڑے نال چنگا کیتا ہے. بھئی میں کی کیتا ہے؟ رہ تو ساڑے نال پچھے گیا سی, بچھڑ گیا سی قافلے چوں, تے بیت اللہ دے اندر تو ساڑے نال سارے نوں پہلے پہنچے ہوئے سی. اسی جڑا بھی حج دا رکن ادا کر رہے سی تے تینوں سی اپنے تو اگے کے ویکھ رہے سی, پھر تو آن لگے بھی ساڑے نال جڑا ساتھ نہیں اپنایا, کلا ہی کلا بھجایا, کی ساڑے تو خطا ہوئی ہے, غلطی ہوئی, ساڑا کیوں ساتھ چھڑے ہے؟ تے امام صاحب فرمان لگے اللہ والے میں تے گیا ہی نہیں. وہ کہنے لگے جھوٹ سے نہ بولو, اسی اپنی اکھاں نال ویکھیا. کہنے لگے نا میں نہیں گیا. کہنے لگے تسی ایسی تو اپنی اکھاں نال دیکھیا. آخر جدوں بات زیادہ بحث مباحثے دے اندر چلی گئی, پھر کہنے لگے کہ اصل معاملہ کیے, پھر ساری گل دسی. آکھیا جڑے میرے کول پیسے حج کرن واسطے سی میں ایک بیوہ عورت نوں دیتے جڑی ضرورت مند سی, بچے ہوندے بھوکے سی, تے میں گھر واپس آ گیا.
फरमाया कि यही वजह कि अल्लाह रब्बुल आलमीन ने तेनू साढ़े 9 भी पहले बैतुल्ला पहुंचा छड़िया तो तेरा हज अदा करवा छड़िया। इस वास्ते हज़रात ज़ुल्किफ़ल दा मामला भी बड़ा मशहूर है। औरत आई है मजबूर है अपने बच्चों की भुख की वजह नाल और अपने आप नू पेश कर दिता है, नाले रोई जा रही है। ते ज़ुल्किफ़ल पुछदा है मामला की है, तू मेरे को पैसे लेने ने, मेरे को टाइम गुजारना है। कहन लगी मैं मोमिना, मैं पर्दे वाली हया वाली, पर अज मेरी औलाद की भुख ने मैनू मजबूर कर छड़े है, मैं इत्थे आई हाँ इस वास्ते रोई जा रही है। अल्लाह सोनिया तू ते जानदा मैं इस तरह दी नहीं हाँ। फरमाया क्या लै पैसे ते निकल जा, अपने बच्चों की जरूरत नू पूरा कर। ते अल्लाह रब्बुल आलमीन ने वो ज़ुल्किफ़ल के लोकां वाले फौत हो गए तो लोगों ने चुक के रूढ़ियां दे सिर छड़े है। ते मूसा पैगंबर कलीमुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम नू आर्डर दिता है कि जा जाके मेरे बंदे दा जनाजा पढ़ा और दफना। और जो इलाके के अंदर आए उन्होंने कहा मूसा तुसीं ते पैगंबर, इस शराबी ज़ानी बदमाश डाकू और थोड़ा ते इन्हां दा की जोड़। कहने लगे बड़ी हैरानगी वाली गल, मैनू अल्लाह ने भेजिया, तुसी कहंदे बंदा नहीं चंगा। अल्लाह अकबर। अल्लाह पूछिए तो सारी सूरत हाल सामने आई। बात मुख्तसर करिए तो हजरात मैं अर्ज़ करना चाहता सी, माँ अपने बच्चों की भुख बर्दाश्त नहीं कर सकती, माँ अपनी औलाद की प्यास बर्दाश्त नहीं कर सकती। इस वास्ते दौड़ियां जा रही ने, किते मरवा ते पहुंचदियां ने, किते सफा ते पहुंचदियां ने। अल्लाह रब्बुल आलमीन ने चश्मा जारी कर छड़िया। प्यारे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे अल्लाह पाक मां हाजरा ते रहम फरमाए, अगर इस तरह करके चुल्लू दे नाल पानी ना भरदियां अल्लाह रब्बुल आलमीन ने इस चश्मे नू बहंदा होया चश्मा बना छड़ना सी। तो जो वापस आई है ना देखिया इस तरह करके चश्मा पानी निकल आया है, तो उतों जो पत्थर के छोटे छोटे पीस चुके ने उस जो दायरा ला छड़िया, तो चुल्लू भर के पानी जो अपने मशकीज़े भरन लग पईयां। फरमाया कि अगर चुल्लू ना भर दियां तो अल्लाह रब्बुल आलमीन ने इस चश्मे नू बहंदा होया चश्मा बना छड़ना सी। जिन्ना चुकदियां सी उन्ना थल्लों पानी होर आ जांदा सी, हत्ता कि अल्लाह रब्बुल आलमीन ने इस चश्मे के अंदर इतनी बरकत अता फरमाई कि अज सारी कायनात जिहड़ा है आबे ज़मज़म दा पानी उथों पींदी है भी लैके भी आउंदी है। दुआ करो अल्लाह पाक सानू भी उत्थे जाके पिया देवे, सानू भी हज उम्र जैसी सादत नसीब फरमा देवे, आमीन। हजरात उस तो बाद की होया, एक कबीला बनु जरहम ए गुजरगाह नदी होई, गुजरदे होया वेख्या कि दो परिंदे उत्थे घूम रहे ने, दायरे दे अंदर जिहड़े अपना उड़ रहे ने। ते एक कबीले वाले कहन लगे, ये जिहड़ा काफले वाले कहन लगे कि लगदा है इत्थे पानी है। वो कहन लगे सी बड़े सालों तो गुजरदे हां, ना इत्थे कोई पानी है, ना कोई कुआं है, ना कोई आबादी है, कोई ना होर रौनक है। कहन लगे अगर रब झूठ ना बुलावे आ जिहड़े परिंदे फजा दे अंदर उड़ रहे ने बगैर पानी तो नहीं उड़िया कर दे। दो आदमी उन्होंने भेजे और सैयदा हाजरा अलैहिस्सलातु वस्सलाम नाल उन्होंने मुलाकात की, पता चलिया पानी आ गया। फिर उस बाद कबीले अपने जरा काफले के अंदर जाके दसिया, काफले वाले आए उन्होंने गलबात की, असी इत्थे रहना चाहते हैं, क्या सानू तुसी पानी देवोगे? आपने फरमाया कि तुसी इत्थे रह लवो, पर पानी ते मलका जड़ा है मेरा, पानी के उपर जिहड़ी है मलकियत मेरी होएगी, इंदे ते कब्जा मेरा होएगा, तुसी पानी ते कब्जा नहीं कर सकते। गल करन दा मकसद है अल्लाह रब्बुल आलमीन इस तरह इत्थे आबादी दा आगाज शुरू कर छड़िया। ये लोग काफले वाले अपने खानदान वालियां नूं ले आए, इत्थे घर बन गए, इत्थे लोगों ने रहना शुरू कर छड़िया। फिर उस तो बाद की होया, अल्लाह रब्बुल आलमीन ने अपने प्यारे इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी बहुत बड़ी आज़माइश दा फैसला कीता है, बहुत बड़े इम्तिहान दा फैसला कीता है। हजरात जरा तसव्वुर करो, बाप बूढ़ा होवे, बाल सफेद होवन और बुढ़ापे के अंदर अल्लाह रब्बुल आलमीन रब्बे हबली मिनस सालिहीन दुआवां करते रहन। दुआवां करन तो बाद पता चले कि अल्लाह रब्बुल आलमीन ने औलाद दी है, ते औलाद भी जो इस काबिल हो जाए कि वो अपने बाप दा हाथ बढ़ा सकती है। अल्लाह रब्बुल आलमीन ने ऐलान फरमाया है, अल्लाह दा कुरान मेरे सामने खुल गया, सूरत दा नाम सौफात है, अल्लाह अकबर अल्लाह। और इस दी आयत नंबर जे हजरात 102 है। अल्लाह फरमांदे ने फलम
فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. اللہ فرماندے نے جدوں اے بیٹا بڑا ہو گیا 14-15 سال دی عمر دے جڑا عمر نو پہنچ گیا اللہ رب العالمین نے اپنے پیارے خلیل علیہ السلام دی آزمائش بہت بڑے امتحان دا فیصلہ کیتا ہے اور کیے کہ خواب دیکھئے میں اپنے بیٹے نو ذبح کری جا رہے ہیں. ایک رات خواب دیکھئے دوسری رات پھر خواب دیکھئے تیسری رات پھر خواب دیکھئے. خواب دے اندر کی دیکھتے نے میں اپنے بیٹے نو ذبح کری جا رہے ہیں. حضرات جڑا پیغمبران تے خواب ہوندے نے اے بھی وحی دی حیثیت جڑا رکھ دے نے. اللہ اکبر اللہ. آپ سمجھ گئے نا کہ اللہ رب العالمین دی طرفوں اے آرڈر ہے. اللہ چاہندے نے جڑا میں لال اسماعیل علیہ السلام عطا کیتا ہے اس نو میں اللہ دے رستے ذبح کر دیواں. اللہ والیو اجے سی تازہ اللہ دے رستے جانوراں نو ذبح کیتا ہے چھری چلائیے تے کئی میرے بھرا اس طرح دے نے جنہاں وچ اتنا بھی حوصلہ نہیں کہ جانور تے گلے تے رکھ کے چھری چلا لین. جانور دے گردن تے رکھ کے چھری چلا لین اتنا حوصلہ نہیں. اللہ اکبر اللہ. پیارے محبوب پیغمبر علیہ السلام دے جد الانبیاء سیدنا ابراہیم علیہ السلام نے جدو 3 دن خواب دیکھیا نا آپ سمجھ گئے کہ اللہ دی طرفوں آرڈر ہے. اللہ رب العالمین چاہندے نے کہ میں اپنے بیٹے نو اللہ دے رستے چ ذبح کر دیواں انہاں تے گردن تے چھری چلا دیواں. حضرات آپ نے 3 دن خواب دیکھن تو بعد اپنے بیٹے نو پوچھیا فرمان لگے یا بنیا انی ارا فی المنام میں خواب دے اندر ویکھدا واں کہ ویکھدا انی اذبحک میں تیری گردن تے چھری چلا رہے ہیں میں تینوں ذبح کر رہے ہیں. فرمان لگے فانظر ماذا ترى تو میں نے دس تیرا کیے تیرا جواب کیے تیری رائے کیے تو میں نے کی آخدہ ہے. حضرات باپ نے اور انہوں نے توحید دا جڑا ہے اللہ رب العالمین دے پیغام دی پرچار کرنے واسطے اپنے والدین نہ ٹکر لے لی وقت حکمران نہ ٹکر لے لی اپنا آبائی وطن چھڑ چھڑی ہے راستے جاب دی بیوی نو پکڑ لیا ہے حتیٰ تک کہ اللہ رب العالمین راضی کرنے واسطے اس ننے مننے بچے نو اور اس دی ماں نو بیابان لاکے دے اندر چھڑ کے چلے گئے. ہن جڑا بڑا ہویا ہے اگر اپنے بیٹے کو نہ پوچھ دے پھر بھی انہوں نے اپنے بیٹے نو ذبح کر دینا سی. اگر بیٹا انکار کر دیندا پھر بھی انہوں نے گردن دے چھری چلانی سی. کہنے لگے اللہ رب العالمین نے خوشخبریاں دیتیاں ہیں فبشرناہ بغلام حلیم اسی بیٹا او دیواں گے جڑا بردبار ہوئے گا جڑا میاں روی رکھن والا ہوئے گا اور اپنے ماں پیاں دی اطاعت کرنے والا ہوئے گا. اس واسطے آکے فانظر ماذا ترى بیٹا دست صحیح تیرا کی خیال ہے تیرا کی ارادہ ہے. کہ بیٹے نے بڑا خوبصورت جواب دیتا ہے کہنے لگے قال یا ابت افعل ما تؤمر یا ابت افعل ما تؤمر. تے ہوندہ والا کیا ہے باپ نا کوئی چنگی صلاح دے وے کوئی چنگا کام کرے تے کہندے باپا تے کملا ہے. یہ پرانا بابا ہے کی پتہ ہوندے دور دے تقاضے کس طرح دے انہوں کی پتہ کہ ہوندے دور دے صاحب نہ کیویں چلنا ہے. اور ادھر دیکھو کائنات دے وچ اس طرح جدوں تے اللہ رب العالمین نے کائنات بنائی نا تو جدوں یہ معاملہ پیش آیا اس وقت تک کوئی اس طرح کا معاملہ نہیں آیا کہ باپ نے اپنے بیٹے نو ذبح کیتا ہو گیا. اے پہلا موقع جی پہلا معاملہ جی. یہ بھی نہیں کہہ سکتا سی کہ ابا جان وہ خواب ہی ہے کوئی آرڈر تو نہیں آیا فرشتہ تو نہیں آیا ہو سکتا ہے تو خواب وہم ہوئے تھوڑا یا ویسے خواب آگے ہوئے نہیں. یا ابت افعل ما تؤمر اور بعض مفسرین لکھے ہے کہ اصل جو لفظ ہے نا یا ابت افعل اے ابا جان افعل فی الامر کہ فوراں کر گزرو. تے جدو پڑھے جاندے ہے الف جڑی گر جاندی ہے ساکن ہو جاندی یا ابت افعل پڑھے جاندے ہے
کہ انہوں نے جواب دین چ اور جڑا باپ نے جڑی پوچھی رائے پوچھی ہے ان کی اطاعت وچ اس طرح بھی اتنی بھی تخیر پسند نہیں کیتی کہ میں اس طرح کہاں یا ابا تی جدا آپ کو ابا جان میری گل سنو یا ابا جان کہہ گئے نا تھوڑا سال ہے کہ اگلی گفتگو دا آغاز کری دے نہیں ایک کوئی سال دے اندر فوراً آکھیا یا ابا تی فعل ما تؤمر ابا جان جو تنو آرڈر ملے ہے افعال کر گزرو یعنی الف دا لگ لگ بول کے ان دے اندر تخیر نہیں کیتی بلکہ فوراً آکھیا ہے کہ یا ابت فعل ما تؤمر کہ فوراً جڑی ہے میری گردن تے چھری چلا دو اللہ اکبر اللہ فرمان لگے یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین انشاءاللہ اگر اللہ نے چاہیا تے تسی میں صبر کرنے والا پاؤ گے حضرات وقت تھوڑے بعد مختصر کریے اپنا جڑا باپ اپنے بیٹے نو لے کے چلے گئے نا چھری بھی نہ لے 14-15 سال دا بیٹا بھی نہ لے ایک کوئی بیٹا اللہ رب العالمین نے جڑا پڑھاپے دے اندر ادا کیتا ہے بڑیاں دعاواں کیتیاں نے اور دوسرا بیٹا اسحاق علیہ السلام نے چل دیاں پہنچ گئے آکھن لگا بیٹا کہ ابا جان تسی اس طرح کرو نا مینوں پیشانی دے بل لٹا لینا اگر تسی بھی باپ ہو کتے اس طرح نہ ہوئے کہ جڑی باپ والی محبت ہے اللہ نے جڑی دل دے اندر شفقت رکھی ہے اللہ نے جڑا رحم رکھیا ہے کتے وہ غالب نہ جائے اللہ اکبر اللہ فرمایا کہ مینوں پیشانی تے بل لٹا لینا اور آکھن لگے ابا جان ایک کوئی کمیز میرے پائی ہوئی ہے سفید رنگ دیے ابا جان کمیز اتار لینا انہوں لا لینا کیونکہ ہور تے اپنے کولو کپڑائی کوئی نہیں اسے کمیز نو میرا کفن پنا کے مینوں سپرد خاک کر دینا اللہ اکبر اللہ بیٹا بھی رب نے کیسا حلیم اللہ نے صفت آکھیے تے واقعی تن حلیم ہے بیٹا خود کہہ رہے ہیں کہ ابا جان میری کمیز اتار لینا سفید رنگ دی کمیز ہے اس نو کفن بنا لینا اور اس بعد میں نو پیشانی دے بل لٹا لینا کتے تھوڑیاں اکھاں وچ بیٹے دی محبت بیٹے دا پیار جاگا نہ جائے ہیوی نہ ہو جائے اللہ اکبر اللہ اللہ رب العالمین نے پورا نقشہ کھینچیا ہے فلما اسلما وتلہ للجبین اللہ اکبر اللہ الٹا لیا ہے اللہ باپ اور بیٹے دی گلاں بھی ہو گئی نے ساریاں باتاں بھی ہو گئی نے ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو لٹا کر کے چڑا چھری چلان واسطے چھری نو چلائی جا رہے نے اللہ اکبر اللہ پر چھری نہیں کٹ رہی چلان والا کون ہے خلیل اللہ جد الانبیاء اللہ دا پیارا محبوب پیغمبر جے اور اللہ دے سامنے اس کائنات دے اندر بے شمار اور بہت زیادہ امتحانات دے اندر آزمائشاں دے اندروں کامیاب ہونے والا پیغمبر جے اپنے بیٹے دی گردن تے چھری چلا رہا ہے اللہ والے ہو تصور کرو ذرا غور کرو بیٹا ہوئے اور پڑھاپے دے اندر ملیا ہوئے اور کوئی سہارا نہ ہوئے سہارا بندے قابل ہو جائے پھر اس نو لٹا کر کے گردن تے چھری چلانا کوئی سوکھا کم نہیں گردن تے چھری چلانا لٹا کے اپنی اکھاں دے سامنے کوئی سوکھا کام نہیں اللہ اکبر اللہ تے جدو ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو لٹا لیا چھری نو چلا لیا اللہ رب العالمین نے آواز دیتی ہے وَنَادَيْنَاهُ أَيَّا إِبْرَاهِيمُ او میرے ابراہیم سن لینا قد صدقت الرؤیا تو اپنے خواب نو سچا کر دیتے اللہ دے آرڈر نو پورا کر چھڑے حضرات خواب کی ویکھیا سی فرمان لگے بیٹا خواب میں اے ویکھیا ہے کہ میں تینوں ذبح کر رہے ہیں اے نہیں فرمایا نہ رب دا قرآن آکھ دے نہ رب دا خلیل آکھ دے کہ میں تینوں ذبح کر دیتا بلکہ فرمایا کہ تینوں میں ذبح کر رہے ہیں یعنی وہ عمل کر رہے ہیں اللہ رب العالمین نے فرمایا صدقت الرؤیا تسی اپنے خواب نو سچا کر چھڑے وَنَادَيْنَاهُ أَيَّا إِبْرَاهِيمُ
आवाज़ आ गई, आर्डर आ गया, तस्दीक हो गई, मोहर लग गई कि तुसी वाकई ही अपने बेटे नू ज़िबा कर छड़िया है, ख्वाब नू सच्चा कर छड़िया है, आर्डर नू पूरा कर छड़िया है। और अल्लाह रब्बुल आलमीन ने जिब्रील अमीन अलैहिस्सलात व सलाम नू आर्डर दिता है कि जन्नत के अंदर जड़ा है मेढा दुंबा जिसनू आखदे सिंगा वाला, इसनू फौरन पकड़ और ले जा करके जड़ा है इस्माइल अलैहिस्सलात व सलाम जिस जगह ते लेटे हुए सी उत्थे लेटा के फिर उसनू ज़िबा किया गया, कुर्बानी नू जड़ा मुकम्मल किया गया। हज़रात इब्राहीम अलैहिस्सलात व सलाम ने कि जिन्ना ने अल्लाह रब्बुल आलमीन ने जो कुछ मंगी है इब्राहीम अलैहिस्सलात व सलाम ने लब्बैक आखी है, और जिस इम्तिहान के अंदर पाया है अल्लाह दी रहमत नाल कामयाबी दिखाई है, जड़ी आज़माइश आई है अल्लाह दी रहमत नाल साबित कदमी दिखाई है। अल्लाह अकबर अल्लाह। इब्राहीम अलैहिस्सलात व सलाम वापस आ गए, अपने घर के अंदर आ गए, और जो है इतने बड़ी लंबी चौड़ियां बातां बहरहाल मुख्तसर करिए। उस बाद इब्राहीम अलैहिस्सलात व सलाम कुछ टाइम तो बाद ना फिर आए, फिर आके पूछे घर वाली कोलों, घर नहीं सी आप शिकार ते गए हुए? हाँ भी इस्माइल इस्लाम दा घर जी, तुसी कौन हो? मैं उन्हां दी बीवी। अच्छा भाई किवें दे इस्माइल अलैहिस्सलात व सलाम? ठीक ने जी, बस ठीक है जिवें हुंदी में औरतां दी आदत है ना जी, बंदा सुबह तो लाके शाम तक खप जाता है, शाम तो लैके सुबह तक खप जाता है, पर बीवी राजी नहीं होंदी। फरमान लगियां कि हाँ बस ठीक है। किवें दा गुजर बसर हुंदा है? बस तंग दसी किते कोई लभ गया खा लिया, नहीं तो भुखे सौ जाइदा। यानी नाशुक्री वाला इजहार। फरमाया कि अच्छा जदों इस्माइल इस्लाम घर आउण ना उन्होंने मेरा सलाम आखी ते नाले उन्होंने आखी कि जी तेरी चौकट है ना ये चंगी नहीं, इनू तब्दील कर लवी, इनू बदल लवी। अच्छा जी ठीक हो गया जी, दसिया नहीं मैं उन्होंने बाप। चले गए, शाम जो घर आए ना ते मापिया की खुशबू पाई, बाप की खुशबू पाई, कहन लगे लगता है अज घर के अंदर कोई मेहमान आया सी। हजरात देखो कैसी अल्लाह की अजमत, कैसी अल्लाह की कुदरत कि बाप बेटे नू फरमाया बड़ी दूर जेड़ जुदाइयां पाइया ने और छड़ भी दिता है। उस तो बाद ज़िबा वाला मामला भी आ गया है, वो ख्वाब भी पूरा कर लिया है, पर बेटा बैतुल्लाह दे अंदर है। इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम फलस्तीन दे अंदर ने, मिस्र वाले इलाकियां दे अंदर ने, ते कई साल बाद मुलाकात शर्फ होना सी, पर बाप आए और आके चले गए। कहने लगे अज ते अज वखरी खुशबू आ रही है, अज ते मापियां दी खुशबू आ रही है। कहने लगे एक बाबा जी आए सी थोड़ा पूछिए, और उस बाद जान लगे मेरे को कुछ गल्लां पूछियां ने ते जान लगे आखन लगे जदों इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम घर आउण ते उन्हां नूं मेरा सलाम आखी। फरमाया होर की आखिया सी? कहन लगे तेरी चौखट चंगी नहीं, इनू बदल लवी। कहन लगे ओ कमलियो मेरा बाप सी, ओ इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम सी, ते जिहड़ी गल कह गई ना चौखट नहीं चंगी सी ओ तू है। कहन लगे बीबी पैगंबर की शान के मुताबिक नहीं, इन्ना गुजारा तेरे नाल नहीं हो सकता, इनू तलाक दे दे, फारग कर दे। अल्लाह अकबर अल्लाह। उसनू तलाक दे छड़ी, फारग कर छड़िया। अल्लाह अकबर अल्लाह। क्योंकि आप तो है ये कि तुहानू जो भी या आवती फाल मा तो उमर, तुसी मैनू ज़िबा करने वास्ते आखी जा रहे हो, मैं ज़िबा होने वास्ते तैयार हैं। ते ओ बेटा किवें बाप आखे कि इस बीबी नू छड़ दे, किवें ना छड़े। अल्लाह अकबर अल्लाह। फिर उस बाद टाइम गुजरिया, फिर आप आए और आप फिर भी घर के अंदर नहीं मौजूद पाया। बीबी को पूछिए, बीबी ने आप दी बड़ियां तारीफा की हैं, गुजर बसर दा पूछिया, कहने लगी बहुत अच्छा हुंदा है, पेट भर के सोने हैं, अल्लाह का शुक्र अदा करते हैं, कोई सानू मसला मसैल नहीं। आप जान लगे आख्या तो इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम आन उन्होंने मेरा सलाम आखना, और उस अलावा उन्होंने आखना कि तेरी चौखट चंगी है, इनू कायम दायम रखी। घर आए फिर कशबूर महसूस किया, पूछिए हाँ मेहमान आए सी, एक बाबा जी आए सी, आ गल्लां कह के गए ने। कहने लगे वो मेरे वालिद साहब सी, और जी आखिर ते गल कह के गए ना कि ये बीवी चंगी है, इनू संभाल के रखना, इनू छड़ना नहीं, लग नहीं करना। अल्लाह अकबर अल्लाह। और तीसरी मरतबा उदों आए सी कि जो अल्लाह की तरफों आर्डर मिली है कि वो बैतुल्लाह वाली जगह जिथे बुनियादा सी
اسماعیل علیہ السلام اور سیدنا ابراہیم علیہ السلام دونوں آئے تو انہوں نے آ کے جڑے ہے انہی دیواراں نو بلند کیتا ہے پھر اللہ کو دعاواں کیتیاں نے اللہ رب العالمین نے انہاں دعاواں نو قبول کیتا ہے اور انہوں نے فرمایا کہ اللہ سونیا اس شہر نو امن بھی عطا فرمائی رزق بھی عطا فرمائی اور ساری کائنات دے لوکاں دا دل اندے ول پھیر دیویں سارے لوگ جوگ در جوگ اور جڑے ہزاراں دی صورت دے اندر لشکراں دی صورت دے اندر جڑے اس گھر دا طواف کرن تیرے گھر دے اندر چکر لان اور انہاں نے دعاواں کیتیاں اللہ رب العالمین نے قبول کیتیاں نے اج تسی دیکھ لو الحمدللہ اس دفعہ آج تو یعنی 2 دن پہلوں 17 لاکھ تو زیادہ حاجیاں نے اتے حج کیتا ہے 17 لاکھ تو زیادہ حاجیاں نے حج کیتا ہے اور سفید لباس نظر آ رہا ہے لبیک اللہم لبیک دیا صداواں نظر آ رہی ہیں اور کوئی کیڑا کالا ہے کوئی چٹا ہے کوئی گندمی رنگ دا ہے کسی دی زبان عربی ہے کسی دی اردو ہے کسی دی جڑی ہندی ہے کسی دی انگلش ہے کسی دی کوئی زبان ہے پر سارے کندھے نال کندھا ملایا ہوا ہے ایکو جگہ دے اندر ایکو میدان دے اندر اور ایکو جڑا ہے اجتماع دے اندر جڑا سارے میں اتحاد نظر آ رہا ہے اور ایکو ہی پن نظر آ رہا ہے اللہ رب العالمین نے سارا جڑا ہے سیدنا ابراہیم علیہ السلام دی دعاواں اور انہاں دی آزمائشاں دے اندر ثابت قدمی اور امتحاناں دے اندر جڑی کامیابی سی ان دی وجہ نال اللہ پاک نے اس کائنات دے اندر انہاں دی جڑی ہے رونقاں نو بحال رکھیا ہے آباد رکھیا ہے دعا کرو کہ اللہ پاک سانو بھی انہاں دے نقش قدم چلن دی توفیق عطا فرمائے اللہ تعالی سانو بھی حج جیسی جڑی سعادت نصیب فرمائے عمر جیسی سعادت نصیب فرمائے حضرات آخری گل کر کے بعد مکمل کریے کہ اسی نہ بڑا بڑے مغالطے چ ہونے ہیں عالم الغیب دے والے دے نال ابراہیم علیہ السلام اللہ دے پیغمبر نے تے خواب ویکھ رہے نے گھروں بیٹے نو بھی لیا چھری بھی لئیے چلے بھی گئے دور گھر تو دور بھی چلے گئے آبادی تو بھی دور چلے گئے نے اور اس تو علاوہ پھر ذبح والا عمل بھی جڑا ہے اپنی طرف جتنا آرڈر سی مکمل کوشش کیتی ہے تے لیکن اللہ رب العالمین نے آپ نو ذبح نہیں ہون دیتا اسماعیل علیہ السلام نو بچا لیا ہے تے اس تو بعد دمبے نو جڑا ذبح کیتا گیا ہے جے اگر غیب والا معاملہ اللہ تو علاوہ کسی ہور نو ہوندا تے ابراہیم علیہ السلام نے اتنے پریشان ہوندی کیڑی ضرورت سی ان پتہ جی ایک فارمیلٹی ہے بس ایویں چھری رکھ لو تے ایویں چل دے ہیں نہیں اللہ پاک دا قرآن کی کہندا صدقت الرؤیا کہ اسی انہوں نے جڑا خواب سی ساڑھے سامنے سچا کر دکھایا اس عمل نو مکمل کر دکھایا تو گویا پتہ چلیا کہ جڑا غیب دا علم ہے اللہ رب العالمین دی ذات علاوہ کسی کو نہیں ہوندا تے اللہ رب العالمین نے اپنے پیغمبرانو اتھے انہوں نے رہنمائی فرمائی جتھے ضرورت سی اتھے دس دیتا وہی بھیج دیتی الہام پہ چھڑیا غیب دی طرف ہوندی ایک بندہ اپنی مرضی نال ہر معاملے نو آنے والے وقت دی جڑی پریشانیاں تکلیف یا کوئی مصیبت انہوں نے جان جائے انہوں نے بچ جائے لیکن پیغمبران دی بے شار ایسی مسالہ نے کہ انہوں نے نہیں پتہ چلیا نقصان ہو گیا بعد پتہ چلیا کہ بھئی اے نقصان ہو گیا ہے اللہ رب العالمین سانو جویں اللہ چاہندا اس طرح عقیدہ اپناؤن دی توفیق عطا فرمائے وما توفیق الا باللہ وآخر دعوانا الحمدللہ رب العالمین آمین